بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا۔ نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے، جس کو نسبت نہیں اس کی بخشش نہیں۔ خود خدا نے نبی کو یہ فرما دیا، جو تمہارا نہیں وہ ہمارا نہیں۔ ظلم پہ ظلم سہ کر یہ بولے بلال، ظالموں یہ غلط ہے تمہارا خیال۔ دامن مصطفیٰ میں کیوں چھوڑ دوں، اتنا کمزور ایمان ہمارا نہیں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین، امام المرسلین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ اللہ تعالیٰ دا نہایت فضل اور کرم ہے، جس دی توفیق خاص نل آج اسی پھر جمعہ دے خطبہ اندر جمع ہویا۔ دعا کیجئے اللہ ساڑا سارے اندہ اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ میرے محترم بھائیو، محرم الحرام دا مہینہ جاری و ساری ہے، اور اس حوالے نال 3-4 خطبات جمعہ تو عظمت صحابہ، شان صحابہ بیان مضامین نو کیتا جا رہا ہے۔ زی زمن اندر اسی تکلیف محسوس نہیں کر دے، جس طرح اسی جناب سیدنا صدیق اکبر دی شان بیان کرنے ہاں، جس طرح شہادت عمر بیان کیتی جاندی گے ساڑھے نزدیک، جس طرح اسی ادب جناب عثمان غنی دا کرنے ہاں، اسی طرح جناب علی المرتضیٰ دا بھی کرنے ہاں، اسی طرح جناب حسن و حسین دا بھی کرنے ہاں۔ لیکن آج دے ان نام لیوا مسلمانہ تک میرا پیغام ہے جڑے جناب حسین رضی اللہ تعالی عنہ دا نام تے لیندے نے۔ جناب حسین دا نام فقط اکیلا ہی لیندے نے، اور پھر جناب حسین رضی اللہ تعالی عنہ دی شان عظمت بیان کر دے نے۔ شان برحق کے، عظمت برحق کے، لیکن تھوڑی کو جرت اینی بھی کرنی تو چاہی دیئے کہ جناب حسین رضی اللہ تعالی عنہ دے دوسرے بھی 2 بھائی موجود نے، جناب حسن، جناب محسن۔ اور اسی طریقے اسی جس طرح ادب و احترام جناب سیدنا صدیق اکبر دا کرنے ہاں، اسی جناب حسین دی معاذ اللہ گستاخی نہیں کر دے، حسن دی گستاخی نہیں کر دے۔ اور یقینی بات ہے اللہ دی روے زمین تے ایک کوئی مسلک اہل سنت اہل حدیث ہے جڑا تمام صحابہ دا ادب کردہ ہے، تمام صحابہ دا احترام کردہ ہے، چاہے اہل بیت دے اندروں ہوئے یا خلفائے اربعہ دے اندروں یا پھر عام عشرہ مبشرہ دے اندروں
یا پھر نبی علیہ السلام دے لکھاں تو اتے تعداد دے صحابہ جو ہوئے اسی چھوٹے تو چھوٹے صحابی دا احترام کرنے خواہ عمروں چھوٹا ہوئے علموں تے سب بڑے نے ایک دوسرے تو مقام اپنا اپنا عزت و توقیر اپنی اپنی اسی انشاءاللہ ثم انشاءاللہ جتھے اسی بیان صحابہ دی عظمت کرنے ہاں اتھے صحابہ دا منہج بھی بیان کرنے ہاں اج اللہ دی توفیق نل میں شان اہل بیت دے موضوع تے خطبہ جمعہ دا عنوان رکھے ہے اور پھر صحابہ اکرام نل نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اہل بیت دا پیار اور پھر صحابہ نے کنہ ادب کیتا ہے نبی پاک دے کرامے دا جھوٹ بول دے نے ابو بکر عمر عثمان رضوان اللہ علیہ مجمعین نو پیار نہیں سی حسن و حسین نال محبت نہیں سی جناب حسن و حسین نال پیار و عقیدت نہیں سی جے عقیدت نہیں سی تے جناب عمر فاروق نے جدو کپڑا تقسیم کیتا تے سارے کپڑے تقسیم ہو چکے سن تے جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ نو تلاش کر رہے سن کہ پوشاک حسن و حسین دے عظمت تے شان تے منج دے مطابق نہیں پھر دور بار دے ملکوں قاصد بھیج کے تے دونوں شہزادیاں دی بہترین پوشاک منگائی کہ فرمایا ہون میرا دل خوش ہو گیا ہے ہون اے حسین تے حسن تے پھب گئی گئے میرے محترم بھائیو توجہ اس بات دی دلانی گے اہل بیت تے صحابہ دی عظمت تے سارے بیان کر دے نے لیکن اہل بیت دا عقیدہ کوئی بیان نہیں کردا اہل بیت دا عقیدہ کسی اہل بیت دا منہج کسی صحابہ دا عقیدہ کسی آج میں صحابہ دا اہل بیت دا عقیدہ منہج بیان کرانگا دعا کیجئے اللہ سانو سارے انو اس عظیم لوگاں نال پیار نصیب فرمائے میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر دے سینے پاک تے قرآن آیا فرمایا انما یرید اللہ لیذہبا عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا سبحان اللہ یہ آیت پتہ کدو آئی روایت ترمذی دے اندر ماں جی ام سلمہ رضی اللہ تعالیٰ نو بیان رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دیا نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اماں جی فرما دیا نے میرے گھر تشریف فرما سن اللہ دے نبی میں ام سلمہ دے گھر دے اندر موجود سن تے نبی پاک دے نواسے حسن بھی موجود سن حسین بھی موجود سن رضوان اللہ مجمعین تے سیدہ ماں جی فاطمہ الزہرا بھی موجود سن رضی اللہ تعالی عنہا یعنی کہ نبی پاک دی بیٹی بھی موجود ہے نبی پاک دے نواسے بھی موجود نے تے جناب سیدنا علی المرتضی بھی موجود نے تے میرے پیغمبر علیہ السلام نے کی کیتا میرے پیغمبر نے کہ چادر ڈالیے چادر دے نیچے میرے پیغمبر نے حسن نو کر لے آئے اسے چادر دے نیچے میرے پیغمبر نے حسین نو بھی لے آئے نار میرے نبی نے اپنی بیٹی دے اتے بھی چادر دے دیتی ہے تے حضرت سیدنا علی پیچھے تشریف فرمانے فرمایا علی جی تسی بھی آ جاؤ تے میرے پیغمبر فرمان دے نے اللہ سوڑیا اے میرے اہل بیت وچوں نے اللہ انہاں تو پلیتی نو دور کر دے اللہ سونے انہاں نو پاک کر دے تے انہاں نو پلیتی تو دور کر دے جدو میرے نبی نے اے دعا کیتی ہے حسن دے واسطے حسین دے واسطے اے دعا کیتی ہے فاطمہ الزہرا علی المرتضی دے واسطے تے اللہ نے قرآن نو عرشاں تو نازل کر دیتا ہے اے اس موقع تے آتا ہی فرمایا انما یرید اللہ
اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ سونیا تیرے اہل بیت نو تیرا رب ہر قسم دیاں غلطیاں تو پاک کرنا چاہتا ہے۔ سونیو میں گل سمجھانا نبی دے جان ساراں وچوں نبی دے فداکاراں وچوں اہل بیت دی گل کرنا چاہنا۔ اے نہیں کہ باقی نبی دے صحابہ دی عزت نہیں، معاذ اللہ، اے تے میرے پیغمبر دے گھر والیاں دا احترام سمجھایا ہی رب نے، اے تے عزت سمجھائی یا رب نے، تے جنہ دی عزت و توقیر رب کرے پھر اسی کیوں وار محسوس کریے بیان کر لگیا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام دے یار تے جانثار میرے نبی دے فداکار بھی اہل بیت نال کنا پیار کریا کرتے سن، میرے پیغمبر دے گھر والیاں نال کنی محبت تے عقیدت رکھتے سن۔ سونےو کوئی بندہ اپنے مامے نال پیار کردا ہے، کادے تو کردا ہے؟ خون دی وجہ تو کردا ہے۔ کوئی بندہ اپنے چچا جان نال محبت کردا ہے تے میں پوچھنا چاہنا کس وجہ تو کرے گا؟ اپنے خون دی وجہ تو۔ اسی حسین نال پیار کس وجہ تو کرنے آ؟ میرے پیغمبر فرماندے نے جن نے میرے حسن تے حسین نال پیار کیتا اللہ دے نال پیار کرے۔ سونےو پھر حسن و حسین دی عظمت، نواسہ رسول دی شان، حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ نو فرماندے نے میں ایک دن اللہ دے محبوب پیغمبر دے کول گیا ماں، حضرت حسین آپ دے پیٹ مبارک تے چڑے ہوئے نے تے کھیل دے پہنے۔ سبحان اللہ، حسین میں تیری عظمت تو قربان جاواں، حسین تیری میں شان تو قربان جاواں، تو میرے پیغمبر دے نال اپنے نانا دے نال کھیل دا پہ آوے۔ میرے پیغمبر دے پیٹ مبارک دے آپ دا نواسا چڑے آئے اور کھیل دا پہ اپنے نانا جان دے نال۔ اللہ جان دے مینوں انج دا نواسا بھی نظر نہیں آئے گا تے توانوں مینوں انج دا نانا بھی نظر نہیں آئے گا۔ نواسا حسن نواسا حسین تے نانا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے سیدنا سعد بن ابی وقاص جدو انج دا پیار نانے تے نواسے دا ویکھدے نے تے فرماندے نے سونیا محبوبہ کیا واقعی اپنے حسین نال تسی پیار کر دے جے؟ میرے نبی فرماندے نے ہاں میں کیوں نہ پیار کراں۔ او سعد بن ابی وقاص اے میرے دنیا دے پھول نے، حسن بھی میرا پھول ہے تے حسین بھی میرا پھول ہے، میں انہاں نوں سنگیا کرنا وا۔ حسین وچوں مینوں خوشبو آندی ہے، حسن وچوں مینوں خوشبو آندی ہے۔ دنیا دیاں لوکاں نوں گلاب وچوں خوشبو آوے تے میرے محمد نوں حسن و حسین وچوں خوشبو آوے۔ دنیا دے چمبیلی تانوں چمبیلی وچوں خوشبو آندی ہے، مینوں حسنین وچوں خوشبو آندی ہے۔ تانوں آپ دنیا دے پھول وچوں خوشبو آندی ہے، مینوں خوشبو حسن وچوں آندی ہے تے حسین وچوں آندی ہے۔ جنہاں نوں میرے نبی اپنا پھول کہنا سی انہاں نال کیوں نہ پیار کریے؟ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ آؤ اگے چلو نا، میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اور یاد رکھو میرے پیغمبر علیہ السلام دی بیٹی سیدہ فاطمہ دے دونوں صاحبزادے حسن و حسین، علی المرتضی دے لخت جگر حسن و حسین، اور انہاں عظمت اینی ملی ہے۔ حسن بچپنا رسول دا ملی ہے، بچپنا اپنے نانے دے کول گزارن دا اللہ نے موقع دیتا ہے۔ اور میرے پیغمبر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو بیان فرماندے نے، مجمع الزوائد دی حدیث ہے، مسند احمد دے اندر بھی روایت آندی ہے۔ ایک دن اسی نبی پاک دے نال نکڑے تے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی تھی نا فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دینا حضرت ابو ہریرہ فرماندے نے اپا سارے نبی پاک سمیت
حضرت ماں جی فاطمہ تو زہرا نبی پاک دی بیٹی دے گھر دے اگوں دی گزر دے جانے پیواں تے فاطمہ دے گھر وچوں حسن و حسین دے رون دی آواز آئی ہے۔ یاد رکھو میرے نبی چھوٹے بچیاں نال پیار کریا کردے سن، چھوٹے بچیاں نال محبت دا نتیجہ ہے کہ آپ حسن و حسین نال بھی پیار کردے سن۔ یقین جانو ساڈیاں مسجداں حال پتہ کی ہے بھی چھوٹا کوئی بال آ کے روڑا پینا تے ساڈا بابا انہوں جناب انہوں چیک کے باہر سوٹھا کے نال دو کنا تے لائے گا بھی اگوں مسیح تے آئے کوئی نہ آتے ساڈا حال ہے۔ سونے او بچے پاویں شور بھی مچاڑو انہاں نوں ڈانٹنا نہیں، انہاں نوں پیار نال سمجھانا ہے۔ تیرا ڈانٹنا اے نہ ہوئے اس چھوٹے جائے بچے دے ذہن اندر بیٹھ جائے کہ وہ مسجد تو دور ہو جاوے۔ اگے ہی فلماں تے ڈرامے نے بیڑا گر کر دیتا ہے قوم دا۔ میرے پیغمبر نے تربیت دیتی ہے کہ بچیاں نال پیار کرنا ہے، بچیاں نال محبت کرنی ہے۔ مسجد اندر کوئی بچہ شور بھی ڈال لے ہے تے انہوں جناب مارنا نہیں، چڑکنا نہیں، بلکہ پیار نال انہوں سمجھا دینا ہے۔ میرے پیغمبر علیہ السلام جدو فاطمہ تو زہرا بیٹی دے گھر دے دروازے دے اگوں دی گزرے نے تے حسن حسین دے رون دی آواز آ رہی ہے۔ میرے پیغمبر گھر دے اندر گئے نے فرمایا اے میرا پتر فاطمہ اے تے دسنا حسن کیوں روندا پیا اے تے حسین کیوں روندا پیا اے۔ سونے اج ساڈی زندگی خوشحالی دے اندر گزر دی پئی ہے تے تاویں اللہ دا شکریہ ادا نہیں کر دے۔ اج نعمتاں وافر نے تاویں سر سجدے اندر رکھ دے کوئی نہیں۔ اج سانو پانی بھی فراہم تے کپڑے بھی موجود نے۔ اج دنیا دیاں ہر نعمتاں اللہ نے مینوں تینوں عطا کیتیاں نے۔ ہن یاد کر او دور ویکھنا میرے پیغمبر دے نواسے نے تے روندے پینے تے کادے تو روندے پینے۔ آؤ میں تانوں دساں میرے پیغمبر دی تھی فاطمہ تو زہرا فرما دیاں نے رضی اللہ تعالیٰ عنہ ابا جان بابا حسن تے حسین پانی دی پیاس دی وجہ تو روندے پینے۔ گھر دے اندر پانی موجود کوئی نہیں۔ سونیا تیرے سامنے مشروب بے شمار آ جاون، مینوں تینوں کھان دے واسطے 5 ڈشاں لب جان تے کئی تے ایسے ظالم نے ون سونے کھانے کھا کے بھی کھاندے چنگا نے تے بول دے مندہ نے۔ تھوڑی جی لون مرچ کو اگے پیچھے ہوگی تے ہانڈی مودی مار دیتی، بیگم نو چپیڑا ماریاں۔ نہ سوڑیو نہ سوڑیو آپ ویکھو نہ دور آؤ میں تو انہوں 15 صدیاں پہلا دے دور دے اندر لے کے جاواں جدوں صحابہ کرام نو کھان دی بھی کمی ہوندی سی تے پین دی بھی کمی ہوندی سی۔ کدی کدی صبح دی لب جانی تے رات دی اللہ دی سپرد ہو جانا۔ او سونیا صحابہ نے تے پیاس دی وجہ تو گٹھڑیاں چوس کر کے گزارے کیتے نے۔ میرے پیغمبر نے صحابہ نو کہا او میرے صحابہ میرے نواسے پیاسے نے جو کرو پتہ کرو پانی کی تو مل جائے۔ صحابہ نے مدینہ منورہ اندر بڑا لبیا بڑا ٹھونڈیا تے آ کے کہندے نے سونیا محبوبہ بڑی معذرت تے پانی ملدا کوئی نہیں پیا۔ میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دیاں آنکھیاں ڈل پیندیاں نے۔ آپ فرماتے نے نہیں لیا نہ فاطمہ میرے حسن نو۔ میرے پیغمبر نے ہن حسن و حسین دی پیاس کنج دور کیتی ہے۔ میرے پیغمبر نے اپنی زبان مبارک حسن دے جناب منہ دے اندر داخل کیتی ہے۔ جناب حسن چھوٹا جیا بچہ چھوٹا جیا پھول ہے میرے نبی دا، چھوٹا جیا بیٹا ہے میرے نبی دا۔ حسن میرے نبی دی اپنے نانا دی زبان چوستا چپ کر گیا ہے۔ فرمایا ہن حسین نو لے کے آ فاطمہ حسین نو لے کے آئیے تے نبی پاک نے اپنی زبان اپنے نواسے چھوٹے جلال دی زبان اپنے منہ دے اندر داخل کی تھی ہے۔ جناب حسین بھی زبان چوس دے چپ کر گئے نے۔ سونے دسن دا مقصد اے او لوگ نے جنہاں نو اہل بیت دا بھی مقام ملیا تے صحابہ کرام دا مقام بھی ملیا۔ ڈبل اجر انما
يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت سبحان الله أهل البيت ويطهركم تطهيرا. ایک اور بھی سنو. اہل بیت دے اندر 5 تن کوئی نہیں جے. اسی 5 تن دا ادب کرنے ہاں. 5 تن وچ پتہ کیڑے پاندے نے؟ ایک جناب سیدنا نبی پاک صلی اللہ علیہ وسلم، حسن حسین فاطمہ علی المرتضی. وہ 5 تن کلے نبی پاک دے اہل بیت اندر 5 تن نہیں. اہل بیت شروع کتھوں ہوندی ہے؟ اہل بیت دا لفظ کتھوں شروع ہوندا پتہ ہے نا؟ عام فہم ہی پتہ ہوے. جے پوچھنا ہوے نا تسی بھی کسے نو حال پوچھنا ہوے تے اسی پوچھنے آ یار تیرے گھر والیاں دا کی حال ہے تے بال بچے ٹھیک نے؟ سونیا اسی طرح نواسے بھی موجود نے، جویں حسن اہل بیت اندر موجود ہے، جویں حسین موجود ہے، ماں سیدہ عائشہ بھی موجود ہے، ماں سیدہ ماریا قبطیہ بھی اہل بیت دے اندر، میرے نبی دیاں بیویاں اہل بیت اندر، سیدہ ماں خدیجہ اہل بیت اندر، ماں جویریہ اہل بیت اندر، ماں سیدہ ام کلثوم اہل بیت اندر، ماں سیدہ زینب بنت جحش ان اہل بیت اندر، ماں سیدہ زینب خزیمہ بنت جناب اہل بیت اندر. یہ ساریاں میرے نبی دیاں بیویاں امت دیاں ماواں نے تے اہل بیت اندر. اگے بھی میں ذکر کیتا ہے او سونیا رب دا قرآن بھی کہندا ہی النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. سارے انال دنیا تے قریبی رشتہ ساڈا تواڈا میرے محمد دائے صلی اللہ علیہ وسلم. اور دنیا اندر جیڑیاں میرے نبی دیاں بیویاں بن گئیاں میریاں تیریاں ماواں لگ دیاں نے. آؤ آؤ میں گل سمجھانا چاہنا. میرے نبی دے بیٹے بھی اہل بیت اندر، میرے نبی دیاں بیٹیاں بھی اہل بیت اندر. سیدہ زینب میرے نبی دی تھی اہل بیت اندر، سیدہ ام کلثوم نبی دی بیٹی اہل بیت اندر، سیدہ رقیہ اہل بیت اندر میرے نبی دی بیٹی، سیدہ فاطمہ اہل بیت اندر، سیدنا محسن اہل بیت اندر، حسن حسین اہل بیت اندر، ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ اہل بیت اندر. اوے سونیو ایک کڈی وڈی بے وفائی ہے. اے 5 تن نو تے اہل بیت ساڈے اج دے جناب مومن زبان دے منہ دے مومن من لیندے نے. ماں عائشہ صدیقہ دا انکار کردے نے، کہندے نے مومنا. ماں سیدہ جویریہ دا انکار کردے نے تے کہندے نے آپا مومنا. آؤ سونیو اصل اندر پوچھنے رب دے قرآن کولوں مومن ہوندا کون ہے؟ آؤ رب دا قرآن تے جڑی میں آیت تلاوت کیتی ہے اللہ فرماندے نے النبی اولا النبی اولا النبی اولا. اللہ فرماندے نے اوے کائنات دے لوگو میرے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پوری کائنات دے سردار، پوری کائنات دے رہبر اعظم، ان دنیا کائنات دا قریبی رشتہ مومنہ دا نبی دی ذات ہے. اگے فرمایا ازواجہ امہاتہم. او لوگو مومن او لوگ نے جڑے نبی دیاں بیویاں نو اپنیاں ماواں سمجھ دے نے. او سونیا مومن اصل اندر ہوندا ہی ہووے جڑا ماں خدیجہ نو امی کر کے بلاندا ہے، ماں سیدہ زینب نو ماں جی زینب کر کے بلاندا ہے، ماں عائشہ نو امی کر کے بلاندا ہے. رب دا قرآن کہندا ہے اوے لوگو مومن اصل اندر ہوندا ہی ہووے جڑا مومن نبی دیاں بیویاں نو ماواں سددا وے. ہر روئے زمین تے کیڑی جماعت ہے جڑی نبی علیہ السلام دیاں بیویاں نو امت دیاں ماواں اور تسلیم کردہ ہے؟ او کیڑی جماعت ہے؟
سونےو ایک کوئی جماعت قرآن و سنت والی جڑی قرآن والی ہے، قرآن دا احترام کر دیئے میرے نبی پاک دیاں بیویاں دا۔ آؤ اگے چلو، میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، تسی کہو کہ جناب عمر کی میں ادب و احترام کر دے سن۔ آؤ میں جناب ایک واقعہ پیارا جا سناوا۔ حضرت سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ، میرے پیغمبر دا اے بھی صحابی ہے، چھوٹی جی عمر، حضرت عمر دا بیٹا رضی اللہ تعالیٰ عنہ، سبحان اللہ۔ ایک دن سیدنا عبداللہ بن عمر پیارے حسین نل کھیل دے پینے، کھیل دیاں ایمی جناب عبداللہ نے گل زبان میں چونکڑ دیتی ہے، او پیارے حسین تیرے میں امیر المومنین عمر فاروق دا بیٹا ماں، میرا کنا مقام ہوئے گا؟ تے جناب حسین فرماندے نے او پرا عبداللہ تیرا باپ امیر المومنین ہوئے گا، پر ہے تے میرے نانے محمد دائی غلام ہے صلی اللہ علیہ وسلم۔ عبداللہ نے گل جا کے اپنے باپ سیدنا عمر فاروق نو دسیے۔ اج حسین نے بڑی عجیب گل کیتی ہے، میں کیا میں امیر المومنین دا بیٹا، تے حسین کہندا ہے امیر المومنین تیرا باپ عمر ہے تے میرے نانے محمد دا غلام ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرت عمر نے اپنے بیٹے نو پکڑ کے تے لے کے پیارے حسین دے کول آ گئے نے، فرماندے نے او میرے سونے حسین اے دسنا اے تو گل کیتی ہے کہ نہیں کیتی کہ ہے تے عمر میرے نانے محمد دا غلام ہے؟ ہاں میں کیتی ہے۔ تے حضرت عمر فاروق چہرہ سمان ناول کر لیندے نے، کہندے نے اللہ تمہیں گواہ ہو جا، اج نبی دا نواسا بھی حسین بھی کہندا پیا عمر میرے نانے محمد دا غلام ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ کی پتہ لگا رحماء بینہم، آپس اندر پیار کرن والے، آپس اندر محبت و عقیدت نال پیش آن والے، آپس نال الفت نال زندگی گزارن والے نبی دے صحابہ، اور پھر جناب حسن و حسین نال عقیدت نال نبی دے اہل بیت نال محبت کرن والے میرے پیغمبر دے جانشین۔ اور یاد رکھو ماں جی سیدہ فاطمہ تو لے کے پوری ازواج مطہرات تو لے کے اور پھر پورے حسن و حسین دے خاندان دے اندروں ایک بندہ بھی بے نمازی کوئی نہیں سی۔ جناب حسین دی داڑھی پوری سی کہ نہیں؟ جناب حسن و حسین دی داڑھی پوری سی، آج دے مومنہ دی نظر ہوندی کوئی نہیں۔ ذاکر صدان دے نا اپنے آپ نے ذاکر سونے گل اے ہوئی ہے، قرآن تے اگے نکھیڑا کر چکے ہیں النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم، قرآن نے تے نکھیڑا کیتا اوہ مومن آجے جڑا داڑی مننے او نبی دے صحابہ دا عدب کرن والا ہو سکتا ہی کوئی نہیں۔ او جڑا داڑی من کے او اپنے آپنو مومن صدائے او اور کچھ تے ہو سکتا ہے، مومن نہیں ہو سکتا۔ او دے دل دے اندر نبی پاک دے صحابہ دا پیار کمیں آ سکتا ہے جن صحابہ دی گستاخی پہلے نمبر تے کر دیتی ہے۔ میرے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے دوویں نواسے نمازی سن، حسین بھی نمازی تے حسن بھی نمازی۔ آج جناب حسن و حسین دا نام لے کے بے صبری دا مظاہرہ کیتا جاندہ ہے، اور یاد رکھو اسی شہادت حسین دے انکاری کوئی نہیں۔ میرے پیغمبر نے حسین دی شہادت دی پشین گوئی دیتی ہے، میرے
پیغمبر نے جس طرح حضرت عمر دی شہادت دی پشین گوئی دیتی سی، جس طرح عثمان دی شہادت دی پشین گوئی دیتی سی، اس طرح میرے نبی نے حسین دی شہادت دی بھی کچھ جناب پشین گوئی دیتی ہے۔ جس طرح ابو بکر تو بعد عمر میرے نبی دی زبان تے شہید کلوایا ہے، اسی طرح حسین بھی نواسا بھی میرے محمد دی زبان تے شہید کلایا ہے۔ میں اپنے اگے کو تجزیہ پیش کیتا ہے، اوہ سونے ہو یہودیاں نے ابن سبا دی اولاد نے کل جناب عمر نو شہید کیتا سی، آج تک اے ہی نہیں ساڑھے مسلمانوں نو پتہ لگ سکے ہاں اے پورا پچھوں فتنہ کنج چلدا آ رہے ہیں، آج تک کسی نے مطالعہ کرن دی کوشش نہیں کیتی، جانن دی کوشش ہی نہیں کیتی۔ اور سونے ہو جنہ پیارے عمر نو شہید کیتا او نہیں پیارے سیدنا عثمان غنی نو شہید کیتا، تے جنہ جناب عثمان نو شہید کیتا او نہیں پیارے علی نو شہید کیتا، تے جنہ جناب علی نو شہید کیتا اونا پیارے حسن نو زہر دیتا، تے جنہ جناب حسن نو زہر دیتی ہے او نہیں جناب حسین نو شہید کیتا ہے۔ سونے ہو توجہ فرماؤ، ہن پیارے حسین دی شہادت دا پس منظر میں تواڈے سامنے بیان کرن لگا واں۔ توجہ میرے ورکھے ترمذی دی حدیث ہے، سیدنا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم مسند ابی یعلا دے اندر روایت ہم دیئے، حضرت سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ، پیارے علی المرتضی کون علی؟ شیر خدا علی، میرے پیغمبر دا دماد علی، فاطمہ دا خامد علی، حسن و حسین دا بابا علی، نمازی علی، پیار نبی نال کرن والا علی، علی علی رب دا ولی شیر جلی رضی اللہ تعالیٰ نو بیان فرماندے نے، ایک دن میں اللہ دے نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کوڑ آیا وہاں، تے میرے پیغمبر رو کے میں دیکھیا نبی پاک دیاں کھامی لال سرخ ہو گئیاں نے، میرے نبی اینا روئے حتیٰ کہ علی فرماندے نے میں پوچھنا اللہ دے نبی جی رون دی وجہ کیے، تے میرے پیغمبر فرماندے نے علی پیاریا اے ہنے جبریل میرے کڑو اٹھ کے آئے، جبریل نے میں نے ایک خبر دیتی ہے، سونیا آجڑا تو آڈا نواسا حسین انو فرات دے کنارے تے جناب تو آڈی قوم قتل کر دوے گی، فرات دے کنارے تے تو آڈی قوم انو تو آڈی امت دے لوگ انو شہید کر دینگے، اگر نہیں یقین آندہ میں فرات دی مٹی بھی لے کے آن لے بیخل وہ سونے پیغمبر جی، میرے پیغمبر رو پہ تے سیدنا علی المرتضی بھی رو پہ، ان وقت گزریا اور سونیا میں تے محبت نال پیغام دینا چاہنا، میرے پیغمبر علیہ السلام دے صحابہ صبر کرن والے، وہ کوئی توکھا بے تے صبر کر کے بکھانا بے صبری دا مدارہ نہیں کیتا جانتا، کنی وڈی بے انصافی ہے، کنی بڑی بے انصافی ہے، صابر بندیاں دا نام لے کے بے صبری دا مدارہ کیتا جانتا ہے، وہ سونیا میرا پیارا ابو بکر بھی صبر والا، پیارے عمر عثمان تے علی بھی صبر والے، پیارے علی کنا بڑا صبر کیتا ہے، میں تو انو اہل بیت دا صبر بیان کرا، میرے پیغمبر علیہ السلام دنیا چھوڑ کے جا چکے نے، انج میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دا پیارا جسم پہ آئے، حضرت علی المرتضی میرے پیغمبر دے جسم پاک دے آئے، اندے نے سونیا تو اڈے جان دالی نو صدمائے نہ ہویا ہے، اگر تسی میں نو رون تو منع نہ کیتا ہندہ تے اج علی رو کے اپنی آنکھاں دا ہنجو دا پانی ختم کر لیندہ، پر میں بے صبری نہیں کرانگا، پتہ لگا پیارے علی بھی صبر والے، سیدہ فاطمہ تو زہرا نبی دی بیٹی بھی صبر والی، ان وقت گزریا سیدنا حسین رضی اللہ تعالیٰ نو، ان جناب ادھروں سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ
دنیا دے اندر جوان ہو کے تے امت دے سامنے آئے نے اور میرے محبوب پیغمبر دی ایک حدیث سنیے میرے پیغمبر فرماتے نے اوے گل سنو نا اے حسن تے حسین او میرے شہزادے نے الحسن والحسین الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ میرا حسن وی جنت دے شہزادیاں دا سردار میرا حسین وی جنت دے نوجواناں دا سردار ہے ہن جناب وقت گزریا 61 ہجری تک میں واقعہ پہنچانا چاہنا جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ جناب یزید دے ولوں پیغام آیا بیعت کرن دا حضرت حسین نے بیعت یزید دی کوئی نہیں کیتی پوری دنیا دے مولوی جمع کرو پوری دنیا دے مفکر جمع کرو پوری دنیا دے قائد جمع کرو پوری دنیا دے مناظر جمع کرو انہاں نوں پوچھو جناب حسین نے یزید دی بیعت کیوں نہیں سی کیتی کوئی پتہ نہیں کسے امام نو خاص پتہ نہیں کسے فقیہ نو پتہ نہیں جناب حسین نے یزید دی بیعت کیوں کیتی اے آپس دا معاملہ سی یزید دا تے جناب حسین دا ہن کی ہویا جناب سیدنا حسین مکہ المکرمہ دے اندر پہنچے نے ادھر جناب ادھر کوفیاں نو پتہ لگا یزید دی بیعت تو جناب حسین نے انکار کر دیتا ہے انہاں جناب پچھوں خط لکھنے شروع کر دیتے نے حسین آ جا تو یزید دی بیعت تے انکاریاں تے اسی وی تیری جناب ہاتھ تے بیعت کرن نو تیار ہاں جلدی آ جا کوفے دے اندر جلدی آنا کوفے دے اندر اسی بھی یزید دے انکاریاں تے تیرے بڑے بڑے خمیتیاں ہاں ہاں ایک خط نہیں پہنچیا دو خط نہیں پہنچے جناب حسین بعض روایات دے اندر 12,000 کوفیاں نے خط لکھے نے آنا حسین اسی تیری بیعت کرن واسطے کوفے اندر تیار ہاں جناب حسین رضی اللہ تعالیٰ نو مشورہ کیتا ہن مینوں کی کرنا چاہیے با صحابہ نے کہا حسین جی نہ جایا جے کوفے اندر اے اوہی بدبخت نے جنہ تواڈے والد علی المرتضیٰ نو شہید کیتا ہے اے کوفی کسے دے سکے کوئی نہیں دے کوفی لا یوفی حضرت حسین رضی اللہ تعالیٰ نو اور لوگوں سادہ طبیعت مسلمان ہوئے نا جدو اینے خاتائے تے جناب حسین دے ذہن دے اندر محبت آئی کوفیاں دی پیار آیا کوفیاں دا پہلے نمبر تے اور جناب حسین نے حالات دا جائزہ لین واسطے اپنے جناب مسلم بن عقیل ایک بائی نو پہنچیا سیدنا مسلم بن عقیل نو جناب بھیجیا کوفے اندر جا کے پتہ کرنا بھی رہا کہ آپ واقعی انج دا معاملہ ہے جناب مسلم بن عقیل پہنچے نے کوفے اندر 18,000 کوفیاں نے جناب مسلم بن عقیل دے ہاتھ تے بیعت کی تھی 18,000 ادھروں فوجاں آ گئیاں ابن زیاد دیاں شمر سمیت انہوں نے ڈرایا تمکایا خبردار جن نے مسلم بن عقیل دے ہاتھ تے حسین دی بیعت کی تھی وہ قتل کر دیتا جائے گا جناب مسلم بن عقیل نے نماز پڑھائی ہے پیچھے 18,000 دا لشکر 18,000 دے وچوں 4,000 رہ گیا 2,000 رہ گیا 3 رہ گیا سلام پھیرے ایک کوفی بھی نہیں سی اور سونےوں وفاواں ہون تیاں سچیاں ہون بے وفا بندے دی زندگی کی زندگی ہے ادھر جناب سیدنا مسلم بن عقیل نو گرفتار کر لیتا گیا تاکہ جناب مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا ادھر جناب حسین بھی مکیوں نکل پہ جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ جناب پہنچے نے کہ جگہ تے مکہ تے کوفہ دے درمیان پتہ لگا میرے بھائی مسلم بن عقیل نو انہاں ظالماں نے شہید کر دیتا ہے مقام میں سال بعد پتہ لگا نا تے ہن مسلم بن عقیل دے بیٹے جناب حسین دے بھتیجے کہن لگے ہن اسی اپنے بابا دا بدلہ لین تو بغیر اسی واپس جانا ہی کوئی نہیں ہن چلو سارے کوفے اندر جناب حسین بھی کوفے پہنچ گئے حتیٰ کہ 72 افراد کوفے دے اندر موجود نے ہن جناب عبید اللہ بن ابن زیاد بے ایمان ظالم آیا ہے شمر کے
کہندا ہی اوے آ گیا ہی حسین، حسین نو پکڑ لے، آیا شکار واپس نہیں جانا چاہیدا، اگر تو حسین نو ہن نہ پکڑیا تے تیری گورنری جاندی رہنیاں۔ عبید اللہ بن زیاد کوفے دا گورنر مکمر ہویا، مکم جناب منتخب ہویا، نعمان بن بشیر نو مزول کیتا تے بے ایمان جناب کوفے دا گورنر بن گیا ہے۔ جناب حسین نال انہاں نے بحث و تکرار کیتی ہے، شمر نے بھی کیتی ہے تے ابن زیاد نے بھی کیتی ہے، ایتھے رکھ ہاتھ ساڈے تے حسین کر ساڈے نام تے یزید دی بیعت۔ حضرت حسین فرماندے نے بیعت بوت تے میں کرنی کوئی نہیں۔ جناب حسین نو کہندے نے اچھا پھر گل سن، جے بیعت نہیں کرنی پھر جنگ واسطے تے لڑائی واسطے تیار ہو جا۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ نو جنگ کرنا کوئی نہیں چاہندے۔ جناب حسین نے جدو معاملہ سمجھیا تے کہندے نے اوے گل سنو میریاں تین گلاں نے تواڈے سامنے، مینوں یا تے سامنے سیدھا یزید دے کول جان دیو، میں اون دے نال کمپرومائز کر لاں گا، یا مینوں کسے مسلماناں دی سرحد تے جان دیو، میں آپ ہی ادھر چلا جاؤں گا، یا مینوں واپس مدینے جان دیو نا۔ اے کہندے نے مدینے بھی جانا تینوں کوئی نہیں، نہ تینوں یزید کول جان دینا ہے۔ حسین اج تینوں کسے مسلماناں دی سرحد تے بھی اسی جان نہیں دینا۔ اے شمر کہندا ہے ظالم اے گندے تے پٹھے مشورے جناب دے رہے ہیں، آپ پھڑنا حسین نو۔ اے کہندا ہے ایک کوئی گل یزید دی بیعت کرنا۔ جناب حسین فرماندے نے میں اپنے معاملے دے اندر پکا ہاں، اگر پھر تیار ہو جا جنگ واسطے۔ جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نال انہاں بے ایماناں نے جنگ شروع کیتی ہے، پانی بند کر دیتا ہے جناب حسین دا، اور جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ چھوٹا جہا بیٹا علی اصغر پکڑیا، باہر لے کے آئے تے کہندے نے اوے ظالمو کوفیو کچھ تے شرم کرو، خیا کرو نا، لڑائی میرے نال تواڈی، جھگڑا میرے نال ہوئے گا، چھوٹے جے میرے پتر دا کی قصوری، انج کرو تھوڑا جہا کو بوند قطرہ پانی دا دے دو۔ جناب حسین انی گل کر کے پیچھے ہوئے نے، انہاں ظالماں نے تلویر مارے تے آ کے سینے دے اندر علی اصغر دے لگائے۔ جناب حسین نے تیر کھچیا، کھچ کے تے انج بک بھر لیا خون دا چھوٹے جے اپنے پتر دا، انج اچھالے آسماناں وال، فرماندے نے اللہ اللہ تو اپنے حسین نو صبر دی توفیق دے جڑی کرب و بلا دے اندر مینوں تکلیف آئی ہے۔ حتیٰ کہ پھر جنگ دا آغاز ہویا، میرے پیغمبر دے حسین دا ویرا ابو بکر بھی شہید ہویا، عمر تے عثمان بھی شہید ہویا، تین پراواں دے لاشے جناب حسین نے سامنے اپنی آنکھاں دے ویکھے نے۔ ہن جناب سونےو میں تانوں پوچھنا چاہنا وا، بھرا تے بھرا دیاں باواں ہوندیاں نے، حسین دا کنا جذبہ پیار دا تے استقامت دا تے صبر دا ہوئے گا۔ سامنے تین پرا شہید ہندے ویکھے نے تے جناب حسین نے واویدہ نے کیتا، علی اصغر تے اکبر دوویں جناب پتر بھی شہید ہو گئے۔ ہن جناب حسین رضی اللہ تعالی عنہ پیارے حسین اپنیاں بیٹیاں کوڑائے نے، اپنیاں جناب بیویاں کوڑائے نے، اپنیاں بیٹیاں کوڑا کے، اپنیاں بہناں کوڑا کے، اپنی خواتین نو خیمے دے اندر جناب آ کے ایک بڑی بلیغ تقریر کیتی ہے، خطبہ دیتا ہے۔ فرماندے نے میریو بہنوں میریو بیٹیو گل سنو نا، حالات ناسازگار نے، حالات ساڑے موافق دے اندر کوئی نہیں، جو کرو نا جدوں بہتا تے ستم بڑا ستم ادوں ہوئے گا جدوں مینوں حسین نو شہید کر دیتا جائے گا۔ اے میری میریو بیٹیو رونا نہیں، جزا فضا نہیں کرنی، میں دنیا تو چلا بھی جاواں شہید ہو جاواں تے بے صبری دا مظاہرہ نہیں کرنا۔ او سونےو جناب حسین نے جدوں اپنیاں بیٹیاں نو اپنیاں بیٹیاں نو بہناں نو اپنیاں بیویاں نو پیغام دیتا ہوئے گا، جناب حسین جدوں اپنے علی اصغر نو لے کے پانی دا پیغام پانی دا التجاوا کر رہے نے، پانی دی التجا نہ کوفیاں کون کر دے پہنے۔ فرماندے نے اوے
کوفیو اج میرے بیٹے پیاسے نے کل جدوں حسین نو پیاس لگی سی میرے نبی نے اپنی زبان کٹ کے دیتی سی حسین دی پیاس واسطے پیاس دور ہو جائے حسین دی آج میریاں بیٹیاں پیاسیاں نے میرے بیٹے پیاسے نے میریاں بیویاں پیاسیاں نے ہائے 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 تصور سوچو حسین دی بیویاں پیاسیاں کون گیا ترجمہ کرنے والا اس انداز دے اندر ترجمہ کر دے دعا کرو شاءاللہ کسے نو پریشانی تے ازمائش دا سامنا نہ کرنا پہ جائے اللہ جان دا پریشانیاں در بڑیاں بڑیاں دے ایمان ہی وک جاندے دی دعا کرو اللہ صبر تے استقامت دی بھی توفیق نصیب فرمائے نبی پاک نے دسیا نا رضیت باللہ ربن وبالاسلام دینا وبمحمد نبی صلی اللہ علیہ وسلم ایک قدم پڑھنا ہے جدو کوئی پریشانی آئے رضیت باللہ ربن وبالاسلام دینا جناب حسین رضی اللہ تعالی عنہ دیاں گلاں دا ترجمہ کسے نے اپنے انداز اندر کیتا ہے جناب حسین رضی اللہ تعالی فرماندے نے او مینوں تیر وکھان والیو دسو مینوں خط کون کلدار آئے مینوں نیزے وکھان والیو دس مینوں دسو خط کون کلدار ہے میرے نال جنگ کرن والیو دسو نہ مینوں خط کون کلدار ہے میں آپ نہیں آیا میں دھکے نال نہیں آیا تسی جناب بلایا تے میں آیا مجھے کوفہ والو مسافر نہ سمجھو مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں بلایا گیا ہوں خدا جان یہ کیسی ہے میزبانی ہے میزبانی خدا جان یہ کیسی ہے میزبانی 72 پیاسوں کا ہے بند پانی ہے بند پانی نہر فراتی پہ پہرے لگے ہیں میں کوثر کا مالک بنایا گیا ہوں بنایا گیا ہوں او کوفیو اللہ نے میرے نانا جان نو حوض کوثر دا مالک بنایا ہے اجو دا نواسا کرب و بلام در پانی دی بوت پیاس ہے ہائے ہائے جناب حسین رضی اللہ تعالیٰ نو خود اترے نے جنگ جناب حسین نے خود جناب لڑیے اور پھر انہاں دشمناں دا انج مقابلہ کیتا ہے صفاتیاں صفا جناب حسین نے بکھیر دیتیاں نے آخر جناب حسین دی زندگی دا دیوا بجن لگ گیا جناب حسین تے تیر دے بھی بڑے وار ہوئے نے تے نیزیاں دے بھی بڑے وار نے جناب حسین دی شہادت کیوں بیان پہ کرنا میرے پیغمبر دی زبان تے حسین شہید ہو رہے ہیں میرے پیغمبر دی زبان نے حسین نو شہید آکھیا تے زبان تے ہو رہے ہیں آج اوہی فرات دا کنارہ آج اوہی کرب و بلا جی دی میرے پیغمبر نو جبریل نے خبر دیتی ہے کرب و بلا دا مانا کی کرب تکلیف دی جگہ بلا زمیشان دی جگہ کرب و بلا اندر جناب حسین تے نہ ظالمہ نے گھیرا پایا ہے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ حتیٰ کہ نال جناب جنگ کردے شہید ہو گئے نے جناب حسین اور لوگ کو بڑے تو بڑا دشمن ایک کردہ ہے بندے نو مارے یا شہید کرے یا قتل کرے چھاڑ دیندہ ہے لیکن انہاں بے ایماناں نے کی کیتا ہے میرے حسین نال آج میرے نبی دے نواسے دے نال انہاں کنا بڑا ظلم کیتا ہے میرے محبوب ہندے دے نال پوچھ دے او بے ایمانو میرے پھلاں دے نال پھل وچوں دے نال کی سلوک پہ کر دے جے تن جدا کر دیتا ہے تے جناب سارا الگ کر دیتا ہے جناب حسین رضی اللہ تعالیٰ دا انہاں سار چکے عبداللہ بن زیاد نے کرب و بلا دے اندروں کوفے اندر پہنچایا جناب حسین دا سر نال سونے بیویاں بھی جا رہی نے سر دے نال حسین دا سر بھی نال جا رہا ہے نال بیٹیاں بھی جا رہی
رہی نے جناب کرب و بلا وچوں کوفے ول نال حسین دا سر بھی جا رہا ہے او سنیو بیٹیاں تے اپنے ماپیاں نال کنا پیار کردیاں نے جدوں بیٹیاں دے باپ حسین دا سر کوفے ول جاندا ہوئے گا سر جناب کرب و بلا دے اندر پہنچیا ہوئے گا نتیاں دے دلاں تے کی گزریاں کھون گیاں آخر انہاں جناب ایک تھال دے اندر جا کے کوفے دے بازار دے اندر جناب حسین دا سر رکھ دیتا ہے جناب ایک ظالم بے ایمان اوہی بن زیاد آیا ہاتھ اندر چھڑی پکڑی ہے میرے حسین تے رخسارا تے زور زور نال چھڑیاں ماردا پیا ہے حضرت انس رضی اللہ تعالیٰ نو اپنی زندگی دا آخری وقت کہ جناب کوفے اندر گزار دے پہنے فرماندے نے بے ایمان اوے ظالما اپنی چھڑی نو پیچھے کر لے جنہ رخسارا ہوتے جن حسین دے رخسارا ہوتے اوے بے ایمان آج تو چھڑیاں ماردا پیا ہے کل میں مدینے اندر نہ رخسارا نو اپنے پیغمبر نو چمدیاں ویکھے آئے نہ مار حسین تے جناب رخسارا تے چھڑیاں انہاں رخسارا نو میں اپنے کملی والے نو چمدیاں ویکھے آئے پھر جناب حسین دا گستاخ مر گیا اے دی لاش لیا کے جناب کرب لاش لیا کے کوفے دے بازار دے اندروں میں رکھ دیتی گئی ہے ہن ذات ویکھو نا جناب حسین دا بدلہ کیویں لے آئے رب نے دن چٹیاں رب نے بدلہ لے کے بکھایا ہے جناب حسین تو چھڑیاں مارن والے بے ایمان دی لاش دے چفیرے 4-5 بندے موجود نے آخر مجمع جمع ہوندا گیا عبید اللہ بن زیاد دے جناب چفیرے بندے جمع ہوندے گئے اچانک رولا پہ گیا او کی ہویا سپ آ گیا پیچھے ہو جاؤ نا کی ہویا جناب حسین رضی اللہ تعالیٰ نو دے گستاخ دے چفیرے جسم دے سپ نے چکر لائے تے آ کے اتھے نتھلے دے اندر داخل ہو گیا ہے عبید اللہ زیاد دی جناب اتھے ہی رخساراں تے اتھے ہی ڈنگ مار دے جناب پیشانی تے جننے حسین نو کل چھڑیاں ماریاں سن اج اسے جگہ تے سپ ڈنگ مار دے تے حسین دا بدلہ لیندا ہے سونےو نا ولیاں نو تنگ کریا کرو نا اللہ دے نیک بندیاں نو تنگ کریا کرو ادھر ماں ام سلمہ رضی اللہ تعالی عنہا نو پتہ لگا نبی دا نواسا حسین شہید ہو گیا ہے ماں ام سلمہ فرماندیاں نے اللہ انہاں دے گھراں نو اگ نال بھر دے جنہ نبی دے نواسے نو شہید کیتا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا ماں ام سلمہ فرما دیا نے اللہ انہاں دے گھراں آگ نال بھرے جنہاں نے حسین نو شہید کیتا سونے او دسن دا مقصد ہے سارا واقعہ سنان دا کوئی لبے لباب تے مقصد ہے دنیا دے اندر کوئی کسے دا ظلم دا شکار ہوئے من زہا کا زوہے گا کوئی کسے تے ظلم کرے گا ظلم کرایا جائے گا کسے دی عزت نو ہاتھ پائے گا او دی عزت خود خراب کیتی جائے گی اونی دیر موت نہیں آئے گی جب تک او دا بدلہ دنیا اندر نہیں پا لوے گا حسین رضی اللہ تعالی جے معاملہ بڑھے ہیں اس سارا منظر میرے محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث نے بیان کیتا ساریاں پشین گوئیاں اسے طریقے پوریاں ہوئیاں فرات دے کنارے تے آکے جناب حسین رضی اللہ تعالی عنہ مظلوم مانا شہید کیتا گیا ہونے دے تے بحث کرنی جناب حسین تے اور جناب دوجے معاملات دے اندر نہیں جنہ کو میں تو واقعہ سنایا ہے انہ کو برحق کے باقی تاریخ وچ تدیلاں تے کہانیاں جنیاں مرضی کر لو کر لو ذاکراں دے منہ تے باندھی نہیں کیتے جاندے کئیاں نے زمانہ دے نال عجیب قسم دیاں گلاں گندیاں گلاں بندیاں نے جڑے جناب حسین نو بکواس کردے نے جناب حسین رضی اللہ تعالی نواسہ رسول نو میں کہنا اوے پھر انجے تے انجی صحیح تو پھر کسے ہور نال اٹھ میں کہنا یا اللہ میرا پیار بھی حسین نال میری محبت بھی حسین نال یا اللہ قیامت والے دن نبی پاک دے نواسے نال جنت دا داخلہ نصیب فرمائی سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمدللہ رب العالمین